ہو شرط سی نانے دا دین رہ جائے، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے بھویں جو کو حسین دی اج پر زندہ نانے دا اسلام رہ جائے۔ حضرت امام علی مقام جس وقت گئے نے میدان کاردار دے اندر او وقت بھی آیا وے، حضرت امام علی مقام دے پیارے لخت جگر حضرت علی اکبر بھی شہید ہو گئے نے، حضرت علی اکبر نے شہادت نوش کر لیے، حضرت عباس علمدار بھی شہید ہو گئے نے، حضرت سجاد بھی شہید ہو گئے نے۔ میرے محبوب دے غلاموں جس وقت سارے شہید ہو گئے نے، حضرت امام حسین اپنے خیمے دے اندر تشریف لے کے گئے، جا کے ویکھیا وے ایک 6 مہینے دا شہزادہ لیٹیا ہویا وے جندا نا علی اصغر۔ حضرت حسین نے ویکھیا اے شہزادہ بچ گیا، باقی تے اللہ دے نا دے قربان ہو گئے، باقی تے اللہ دی راہ دے اندر قربان کر دیتے۔ میرے محبوب دے غلاموں حضرت علی اصغر نو حضرت امام حسین نے اپنے ہتھاں دے اوتے اٹھا کے میدان دے اندر لے کے آئے نے، انہیں جس وقت نشانہ پکا کے تیر چلایا وے، حضرت علی اصغر 6 مہینے دا معصوم پھولے، 6 مہینے دا معصوم شہزادہ وے، تیر حلق تو آر پار کر گیا وے، حضرت علی اصغر شہادت نوش کر گئے نے۔ حضرت امام علی مقام نے بڑا جملہ بولے آوے، میرے محبوب دے غلام سننا ایمان تازہ ہو جائے گا۔ دسنا چاہنا وا حسین رب دی رضا تے کیویں راضی رہے آوے، اور حسین نے سانو درس دیتا وے اگر اللہ دی رضا دے اوتے راضی رہنا ہوئے پھر اس طرح اللہ دی رضا تے راضی رہیا جاندا وے۔ اس وقت علی اصغر شہید ہو گئے نے، جامِ شہادت نوش کر لیا وے۔ میں حضرت امام حسین نے اللہ دی بارگاہ دے اندر عرض و معروض کیتی، یا رب العالمین جڑے چل کے آ سکدے سن او خود چل کے آئے نے، کھولا جڑا چل کے نہیں سی آ سکدا اونوں ہتھاں تے اٹھا کے لے کے آ گیا ماں۔ مولا اج حسین تیری رضا دے راضی ہے، مولا تو دس تو بھی حسین تے راضی ہے کہ نہیں؟